اللہ عثمان بھی حق تھی علی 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 میرا علی نمازی علی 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 تہجد گزار علی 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 متقی علی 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 پرہیزگار علی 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 شب زندہ دار علی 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 تابع دار علی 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 قرآن دا قاری علی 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 مفسر قرآن علی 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 حامل قرآن علی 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 حامل قرآن علی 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 مفکر قرآن علی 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 مدبر قرآن علی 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 ماہر قرآن علی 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 فاتح خیبر علی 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 شیر جلی علی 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 نصر اللہ غالب علی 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 حیدر کرار علی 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 میرے تیرے دل کی بہار علی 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 شب زندہ دار علی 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 مومن علی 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 تہجد گزار علی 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 متقی علی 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 پرہیزگار علی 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 شب زندہ دار علی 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 میرے تیرے دل کی بہار علی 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 جنت دا چودھری علی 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 جنت دا سردار علی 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 صدیق دا یار علی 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 فاروق دا دلدار علی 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 عثمان غنی دا پیارا علی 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 امیر مافیا دا پیر علی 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 وہابیاں دا پیر علی اللہ اللہ میں قربان جاؤں حضرت علی رضی اللہ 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 کہتے ہیں حضرت علی المرتضیٰ دے شیر سناواں گا سید ربائی سناواں گا کہ ہر بندہ ربائی تے بولیا تے پھر سناواں گا نہیں تے چھٹی اللہ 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 میں نو سمجھ کے منکر ہے دردا کیوں ہننے میں تھوں بھاکے آپ جا میرے کول سجن تیوں دسا میاں جا حاکے سن غور دینال تو گل میری سدا یاد توی کو رکھے وہ جڑا خوبی علی دا منکر ہے شاندہ نبی نایودا سارے بولنا شاندہ نبی نایودا ہاتھ کر کے شاندہ نبی نایودا شاندہ نبی نایودا رکھے اللہ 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 کبو شیر کبلیوں کبلی ہے اسلام کی خطرناک دی ہے اللہ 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 توجہ کرنا ذرا اللہ کا وہ شیر قبلیوں قبلی ہے اللہ کا وہ شیر قبلیوں قبلی ہے وہ یہ میرا علی تیرا علی سب کا علی ہے وہ یہ میرا علی تیرا علی سب کا علی ہے دلگن بنی ہے فاطمہ دولا کے مرتدہ بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے اللہ اللہ میں قربان جاواں حضرت حاجی صاحب کہتے ہیں دوبارہ اللہ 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 میں دوبارہ پڑھنا لیکن کسی اور انداز اندر پڑھنا اللہ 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 علی سونا پہ کردہ ہمارے فاتح بردہ جگ سارا جان وہابیو جگ سارا جان دائے وہابی نوکر ہے بردہ جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردہ کیوں دور دور نہیں کول میرے پینا ہے اس لئی چن مکھنا تو برا نہیں کہنا ہے آرہ لمکا دیواں نالے ٹاکی اجنا دیواں جتی سونے ہے دردی وہ تاج میرے سردار اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار اور کر دے جانا درہ 8واں پارا اللہ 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 کا وہ شیر قبلیوں قبلی ہے وہ یہ میرا علی تیرا علی سب کا علی ہے دلگن بنی کے فاطمہ دولا کے مرتدہ بن
سب کا علی ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ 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 توجہ کرنا قدرات زینکار اللہ اللہ توجہ کرنا حاجی سارے پیسے تمہیں دے جانے اللہ اللہ توجہ کر اللہ کا کبو شیر کبلیوں کبلی ہے یہ میرا علی تیرا علی سب کا علی ہے دلکن بنی کے فاطمہ دودا کے مرتدہ بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی گئے یہ میرا علی تیرا علی سب کا علی ہے اللہ اللہ کے چلی خدا دی سب سے راضی نے خدا صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے گل سنیں گے صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے بولنا پہن تے صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے معاویہ دے شان نو تو ایویں نہ گھٹا معاویہ دے شان نو تو ایویں نہ گھٹا معاویہ دے شان نو تو ایویں نہ گھٹا قسم خدا دی سب تے راضی نے خدا علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے انہاں دیو شان وچ رب دا قرآن ہے انہاں دیو شان وچ رب دا قرآن ہے پڑھ لے قرآن ساڈے نیڑے نیڑے آ پڑھ لے قرآن ساڈے نیڑے نیڑے آ قسم خدا دی سب تے راضی نے خدا ہر کے کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے یو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دی نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے اللہ دے قرآن دا پہلا پارا نبی پاک دے صحابہ دی عظمت تعارف بیان کردہ ہے فرمایا فَإِنَّا آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فرمایا میرے پیغمبر دے صحابہ اگر تواڈے تو بعد اندر آن والیاں دا ایمان تواڈے امام دی طرح ہوئے گا فقط اہتدوا جو کامیاب ہو جان گے اللہ پاک نے ساڈے واسطے صحابہ دے ایمان نو معیار قرار دیتا عقل نال بندہ سوچ لوے جدا ایمان بڑھیا تے خود معیار ہوئے اگر وہ ایماندار نہیں ہوئے گا تے پھر دوجا ایماندار کیویں بنے گا دوسرا مقام اللہ دے قرآن دا دوسرا پارا نبی پاک دے صحابہ دی عظمت دے اندر فرمایا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم قرآن پاک دی سائد اندر اللہ پاک نے ان دنوں دا ذکر کیتا ہے جد روزہ دن رات آیا کردہ اور جناب مسلمانہ دے کولو روزیاں دے اندر کچھ کمیاں کوتاہیاں ہوئیاں اللہ پاک نے روزہ دن دا کر دیتا اور جنیاں کمیاں کوتاہیاں ہوئیاں دے بارے فرمایا وعفا عنکم آج کل کرنے والا بندہ ہنجی کردہ ہے فلاں صحابی نے فلاں جگہ وعدہ کاٹا کیتا فلاں
جنگ اندر وعدہ گھاٹا ہویا حضرات دی وقار تاریخ دے اور آگ پڑھ کے جڑا بندہ تانوں صحابہ کرام دے بارے آکے صحابہ کرام نے وعدہ گھاٹا کیتا اس کو جواب اندر کہنا بابانکم اللہ پاک نے صحابہ دے وعدے گھاٹے نو معاف کر دیتا ہے اللہ پاک نے معاف فرما دیتا ہے اللہ میں قربان جاواں اللہ پاک دی پاک کتاب دا تیسرا پارہ ہے صحابہ کرام دی عظمت بیان ہو رہی ہے فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اللہ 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 سچ بولن والے صحابہ صبر کرنے والے صحابہ اللہ کے رستے جو خرچ کرنے والے صحابہ شب زندہ دار صحابہ تہجد گزار صحابہ میرے پیغمبر دے جانثار صحابہ میرے پیغمبر دے وفادار صحابہ میرے تیرے ایمان دی بہار صحابہ رب دے قرآن دے قاری تے حافظ صحابہ میرے پیغمبر دے تابعدار صحابہ اللہ پاک دی جنت دے سردار صحابہ اللہ اللہ میں قربان جاواں اصحاب ستارے ہیں آقا جن اصحاب ستارے ہیں مولانا بلال ماں صاحب نے آکھیا ہے 100 ڈالیا 10 اکڑیاں اٹھے رکھ دے میں کہنا تو سارے ہی اٹھے بیٹھ جا سمجھے اللہ اللہ صحاب ستارے ہیں آقا جن اصحاب ستارے ہیں آقا جن تو من نہ من کوئی زور دے نہیں تو من نہ من کوئی زور دے نہیں اصحاب محمد دا گلشن اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور دے نہیں اصحاب ستارے ہیں آقا جن تو من نہ من کوئی زور دے نہیں اللہ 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 ہجنی تیج محبت اترانا بولنے اصحاب نبی دے پیارے اصحاب نبی دے پیارے ساڈی اکھیاں دے ہن تارے ساڈی اکھیاں دے ہن تارے اے کہندا نہیں جے عابد اے کہندے قرآن دے پارے اصحاب نبی دے پیارے صدیق صداقت والا فاروق عدالت والا عثمان قیادہ پیکر سونا علی شجاعت والا حسنین نبی دے پھول نے حسنین نبی دے پھول نے اور جدا جدا نبی پاک دی حدیث دے ماں نے ہاتھ بھی نہیں چکڑا تے ہاتھ والا دور بھی زبان تو لانا ہے تو اچھی کو سبحان اللہ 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 صدیق صداقت والا فاروق عدالت والا عثمان قیادہ پیکر سونا علی شجاعت والا حسنین نبی دے پھول نے حسنین نبی دے پھول نے حسنین نبی دے پھول نے باقی جنتی نہیں سارے اے یار نبی دے پیارے ساڈی اکھیاں دی ہن تارے اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کرتے جانا کراؤ اللہ پاک دی کتاب دا آگیا چوتھا پارا نبی پاک دی صحابہ دا تعارف کروا رہی ہے فرمایا فاعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمته اخوانا اخوانا اللہ فرماتے نے بھائی بھائی بن گئے اخوانا دمانا کیے بھائی بھائی اخوانا دمانا کیے بولو بھائی بھائی اللہ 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 میں
تھوڑی جی وقت اندر اخوانہ دا مانا سمجھا جاوا. اخوانہ دا مانا ہے صدیق اور علی بائی بائی, اللہ اللہ فاروق اور علی بائی بائی, عثمان اور علی بائی بائی, معاویہ اور علی بائی بائی. فاصبحتم بنعمتی اخوانا. اجلی سمجھائی تیج سمجھو. شادی جناب علی المرتضیٰ دیئے, خرچہ جناب عثمان دائے. فاصبحتم بنعمتی اخوانا. شادی جناب علی المرتضیٰ دیئے, براتی جناب عمر بڑے نے. فاصبحتم بنعمتی اخوانا. شادی علی المرتضیٰ دیئے, گواہ جناب صدیق اکبر بڑے نے. فاصبحتم بنعمتی اخوانا. یہ دیگر سمجھ نہیں آئی تیج سمجھنا. اللہ اللہ صدیق دی بیٹی نبی دے کر, نبی دی بیٹی علی دے کر, علی دی بیٹی عمر دے کر, عمر دی بیٹی نبی دے کر, نبی دی بیٹی اللہ اللہ عثمان دے کر, عثمان دے بیٹے دی بیٹی سیدنا حضرت علی المرتضیٰ دے بیٹے دے کر. کی مانا سیدنا حضرت عثمان دے بیٹے دا نام عاصم, عاصم دے بیٹے دا نام عبداللہ, عاصم دے بیٹے دا نام عمر, عمر دے جناب بیٹی دا نام عائشہ, سیدنا حضرت علی المرتضیٰ دے بیٹے دا نام حسین, حسین دے بیٹے دا نام علی, علی دے بیٹے دا نام عبداللہ, عبداللہ دے بیٹے دا نام اسحاق, اسحاق بنت عبداللہ, اسحاق بن عبداللہ دی شادی عائشہ بنت عمر دے نال ہوئی. اللہ اللہ ایمانہ بڑھیا. فاصبحتم بنعمتی اخوانا. نہیں سمجھ آئی تھی جی کہہ لو. حضرت ابی سفیان دی بیٹی نام میمونہ, میمونہ دی بیٹی نام لیلہ. اللہ اللہ سیدنا حضرت علی المرتضیٰ دا بیٹا نام سیدنا حضرت حسین. اللہ اللہ میں قربان جاواں. سیدہ لیلہ دا نکاح سیدنا حضرت علی حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ دے نال ہویا. یعنی یہ کہہ لو نا سیدنا حضرت حسین دی گھر اندر لیلہ نامی سیدنا حضرت حسین دی بیوی ہے. ابی سفیان دی بے جناب اے بڑھ گئی بیٹی دی بیٹی ہے, حضرت امیر معاویہ دی بھانجی ہے. فاصبحتم بنعمتہ اخوانا. جینج بھی گل سمجھ نہیں آئی تینج سمجھو. پاکستان اندر کنیاں قوم آباد نے, ہر قوم دا ایک خاندان ہے, اگے پھر دیاں شاخاں نے. مثلا راجپوت دیاں 36 گوتھاں نے, 36 گوتھاں الگ الگ گوتھاں. ایویں عرب دا ایک خاندان ہے, خاندان قریش. قریش دی ایک شاخ ہے جدا نام بنو تیم ہے. بنو تیم دے وچوں حضرت ابوبکر صدیق ہے. ایک شاخ دا نام بنو عدی ہے. بنو عدی وچوں حضرت عمر نے. ایک شاخ دا نام جناب بنو امیہ ہے. بنو امیہ دے وچوں حضرت عثمان تے امیر معاویہ نے. ایک شاخ دا نام بنو ہاشم ہے. بنو ہاشم دے وچوں علی المرتضیٰ اور آمینہ دے در یتیم نے. حضرات دی وقار دی پتہ لگا اے خاندان ساریاں دیکھ کے جینج بھی گل سمجھ نہیں آئی کہ تھوڑا جا ہو رکھے چلنیاں. فاصبحتم بنعمتہ اخوانا. وہ کائنات دے لوگو سیدنا حضرت ابوبکر صدیق دا نام ابوبکر صدیق ہے. اہل بیت دے گھراں دی اندر 7 بندیاں دا نام ابوبکر صدیق ہے. حضرات دی وقار سیدنا حضرت عمر دا نام اہل بیت اندر 17 بندیاں دا. حضرت عثمان دا نام اہل بیت اندر 2 بندیاں دا. حضرت امیر معاویہ دا نام اہل بیت اندر 1 بندی دا. حضرات دی وقار عائشہ نام اہل بیت اندر 6 عورتاں دا نام عائشہ ہے. حضرات دی وقار لوگ گلاں کردے نے, لوگ دشمنیاں بناتے نے. نا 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 صحابۃ اللہ کی اہل بیت تک, اہل بیت اللہ کی اہل رسول تک, اہل رسول کو اللہ کی امامت تک, امامت اللہ کی اج تک دے لوگاں دی اندر حضرات دی وقار اس دور دے صحابی, اس دور دے وہابی آپس اندر محبت, آپس اندر پیار, کوئی بغض نہیں, کوئی عداوت نہیں. اہل رسول کے درمیان دی اندر آؤ ہندوستان چلیے. ہندوستان دے بہت بڑے عالم اہل حدیث دی عالم نام سید نذیر حسین دہلوی, حضرت حسین ابن علی دے نام تے نام. ہندوستان دے بہت بڑے عالم نام سید نواب صدیق حسن خان, حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ دے نام. آؤ پاکستان دے وچ شیخ
القرآن نام محمد حسین سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نام بابا جی سمسام رحمت اللہ علیہ اصل نام علی محمد سمسام سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نام حضرات دی وقار آؤ میری بل بیکھو میرے بڑے بھائی کا نام محمد حسین سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ نام اس کو بڑے بھائی کا نام حسن سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ نام حضرات دی وقار اس دور کے نبی دے صحابی تو نہ کہ آج دے وہابی تک اس دور دے صدیق تو نہ کہ آج دے اہل حدیث تک اس وقت دے عمر تو نہ کہ اس دور دے بہادر تک اس وقت دے عثمان تو نہ کہ اس دور دے اہل قرآن تک اس دور دے علی المرتضی تو نہ کہ اس دور دے سچے تے پکے بنی تک کوئی دشمنی نہیں کوئی عداوت نہیں آپس اندر محبت پیارے میرا تے دن کر دے میں ایک تحریر چھپانا حضرت فیصل عبدال شیخ صاحب نو کا ایک تحریر چھپاؤ اتنے لکھو فاسبحتم بنعمتی اخوانا تھلے سارے حوالے لکھو اینتے لکھو رحماؤ بینہم تھلے شیر لکھو کون کہتا ہے کہ تم اور ہم نے جدائی ہوگی یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ رفعت صحابہ مقام صحابہ عظمت صحابہ نعرہ تکبیر اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک آپ سامنے سے ایک باری زندگی عطا فرمائے میں کیا کہہ رہا ہوں فاسبحتم بنعمتی اخوانا سب آپس میں بائی بائی بولو سارے خوشی بولو سارے اللہ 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 توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ اصحابتی اہل بیت دی الفت گوڑیے اصحابتی اگلے بیت دی الفت گلا بڑیاں قیمتی نے تے بڑیاں ڈوگیاں نے تے یاد رکھن والیاں نے تے اگے سنان والیاں نے اللہ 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 اصحابتی اگلے بیت دی الفت گوڑیے نفرت والی ساری گلی یارو گوڑیے اصحابتی اگلے بیت دی الفت گوڑیے نفرت والی ساری گلی یارو گوڑیے آپس دی بچ رشتے داریاں دوریاں نے ایویں لوکی پاندے پھر دے دوریاں نے ایویں لوکی پاندے پھر دے دوریاں نے ساڈی انہاں دے نال الفت یارو پوری ہے نفرت والی ساری گلی یارو پوری اللہ اللہ توجہ کرنا دراؤ اصحاب رسول اور آل رسول دی عظمت دی اندر اللہ پاک دی پاک کتاب دا پڑھئے پنجوہ پارا فرمایا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم اذ ظلموا انفسهم جاؤوک فاستغفر اللہ واستغفر لهم الرسول صحابہ واسطے میرے پیغمبر استغفار کر دینے صحابہ معصوم نہیں صحابہ مغفور نے اللہ پاک دی پاک کتاب دا حضرات دی وقار پارا آگیا چھٹا میرے پیغمبر دی صحابہ دی عظمت دی اندر الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ دے قرآن دا پارا آگیا ستواں نبی پاک دے صحابہ دی عظمت والے بیدے اللہ پاک فرماتے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ اللہ دے قرآن دا پارا گیا اٹھواں فَرِيقًا هَدَىٰ توجہ میرے بار ہے فَرِيقًا هَدَىٰ بولو تے پہمیں نہ بولو ہاتھ چکے تے پہمیں نہ چکو گل پوری توجہ نال سنے آنجے حضرات دی وقار فَرِيقًا هَدَىٰ وَفَرِيقًا حَقَّ عَلَيْهِمُ الضَّلَالَةُ ایک گروہ حق والا ایک گروہ ضلالت والا ایک گروہ سچ والا
ایک گروہ جھوٹ والا، حق والا گروہ نبی پاک والا گروہ، حق والا گروہ ایمان والیاں دا گروہ، حق والا گروہ میرے صدیق دا گروہ۔ میرا صدیق حق کے بولو سارے، صدیق حق کے کر کے بولو صدیق، صدیق حق کے۔ اللہ اللہ ٹوٹلتی حروف تحقی نے توجہ چاہی دیگے، ٹوٹلتی حروف تحقی نے پر حریف سردار دا نمبر پہلا ہے، اے نمبر پہلا جڑا لفظ نمبر پہلا ہے تسی زبان جو کہنا ہے وہ میٹرک آلی وقت آلے ہو بی آلے ہو نمبر پہلا بولو، اللہ کرے تو آڈا سکول جو بھی نمبر پہلا ہے، جڑا بولی ہوتا نمبر اللہ کرے پہلا ہے بولنا ہے۔ اللہ ٹوٹلتی حروف تحقی نے پر حریف سردار دا نمبر پہلا ہے، سارے نبی گن لوگو شان والے، سارے نبی گن لوگو شان والے، شاہ ابرار دا نمبر پہلا ہے، تسی بولنا نہیں میں کہ پڑھنا نہیں، سارے نبی گن لوگو شان والے، شاہ ابرار دا نمبر ہے، شاہ ابرار دا نمبر پہلا ہے۔ آسمان تو آئیاں کئی چٹھیاں، توجہ رکھنا، آسمان تو آئیاں کئی چٹھیاں، قرآن من ٹھار دا نمبر پہلا ہے، یار نبی دے حق ہن پر یارے غار دا نمبر یارے غار دا نمبر پہلا ہے، فریقن ہدا فریقن ہدا فریقن اچھا فریقن ہدا فریقن ہدا کہنے دوبارہ اللہ اللہ میرے بھائی تنویر والا پاک جدا دے رہے میں کی کہہ رہی ہوں ٹوٹلتی حروف تحقی نے پر علیف سردار دا نمبر پہلا ہے، تو تا حاجی تنویر تو تا میرے نال بولنا ہے ذری بول اللہ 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 ٹوٹلتی حروف تحقی نے پر علیف سردار دا نمبر پہلا ہے، سارے بولنا علیف سردار دا نمبر پہلا ہے، سارے نبی ہیں لوگ کو شان والے، شاہ ابرار دا نمبر پہلا ہے، آسمان تو آئیاں کئی چٹھیاں پر قرآن من ٹھار دا نمبر پہلا ہے، اصحاب نبی دے حق ہن پر یار غار دا نمبر یار غار دا نمبر پہلا ہے، صدیق حق کے فاروق بھی حق کے، این عمر بدے اس مومن دے، این عمر بدے اس مومن دے، جڑا عمر دی قدر نو جاندا ہے، این عمر بدے اس مومن دے، جڑا عمر دی قدر نو جاندا ہے، اللہ سمجھ دے بے اس کملے نو، جڑا عمر دی قدر گھٹامدا ہے، کچھ قدر عمر دا سائیں کولو، جڑا عمر نو سینے لامدا ہے، جدو تاریخ دا چشمہ لٹ جاوے پھر عمر سمجھ وچ آوندائے، پھر عمر سمجھ وچ آوندائے، عمر بھی حق ہے تے عثمان بھی آکے جدو منگنا ہے رب کو منگنا ہے، بندہ کسی انسان کے اڈنا نہیں، رج رج کے منگنا ہے رب کولو، رج رج کے منگنا ہے رب کولو، تے منگ دیاں کدی بھی سنگنا نہیں، حق سچ دی کرنی ہے گل یارو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، اور جگ رس جایا بد رس جاوے، اسی صفی عثمان نو چھڈنا نہیں، اسی صفی عثمان نو چھڈنا یہ وقت بڑا تھوڑا۔ حضرت مولانا منادر اسلام منادر ابن منادر حافظ عبدالباسط شیخ الفری حافظہ اللہ تعالی، میری جند جان میرے پیارے بھائی مولانا اسماعیل عتیق صاحب تجریب فرما، میرے پیارے ویر سے جناب سنندہ ساجد و دیگر علماء کرام تجریب فرما، برقائد حضور مولانا عامر صدیقی صاحب بیٹھی ہوئے، میں نہیں چاہتا میں کر زیادہ لما، حضرات دی وقار میں 10ویں پارے تک جاواں گا، دیاں دا ادھار کراں گا، حضرات دی وقار ٹھواں پڑیا اور صلی اللہ پارا، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔
اللہ پاک دی پاک کتاب دا 10واں پارا آل بیت دی عظمت دے اندر نبی پاک دے صحابہ دی عظمت دے اندر میں جانا ماں میں 10 پارے پورے کر لگاؤ ویسے تے میں بانڈ رکھی ہوئی ہے 10 پاریاں تے 10 سالہ بچے دا نعرہ 20 پاریاں تے 30 سالہ جوان دا نعرہ 30 پاریاں تے 30 سالہ جناب جوان دا نعرہ لیکن ان 10 پارے نے چلو 10 پارے مک جاننا تے 10 پاریاں تو بعد کو 20 سالہ جوان تے چاہیے جڑا گج بج کے اللہ پاک دی عظمت دا پھر میرے پیغمبر دی رسالت دا پھر صحابہ دی شان دا نعرہ لگائے میں 10واں پارا مکمل کراں مینوں تواڈے ولوں نعرہ آئے پھر میں گل مکا دیواں اللہ پاک دا قرآن 10واں پارا میرے پیغمبر دے صحابہ دی عظمت دی اندر فرمایا کائنات دے لوگو لقد نصرکم اللہ فی مواطن کثیرۃ ویوم حنین اللہ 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 وہابیاں دیکھو دو میں دور نہ تجا وہابیاں دیکھو آج چڑ پیا پڑھنا اے میرے افسادہ جلسہ ہی بڑا عظمت والا ہے وہابیاں دیکھو دو میں دور نہ تجا وہابیاں دیکھو دو میں دور نہ تجا نیڑے بے کے سن ساڑے دل دی صدا نیڑے بے کے سن ساڑے دل دی صدا دل دی صدا کیے نیڑے بے کے سن ساڑے دل دی صدا حسن و حسین ساڑے دل دی ہے جا حسن و حسین ساڑے دل دی ہے جا حسن و حسین ساڑے دل دی ہے جا قسم خدا دی سب تیرا دی خدا صحابی رسول ساڑے دل دی ہے جا قسم